فرماندے نے جگاں دے پیر نے فرمایا جی جڑا بندہ چھینک مارن تو بعد کہندا الحمدللہ علی کل حال، اس بندے نو زندگی کدی دو بیماریاں نہیں لگن گیاں، کدی زندگی چینو کان درد نہیں ہوئے گا، کدی زندگی چینو دند درد نہیں ہوئے گا۔ دیکھو الحمدللہ دا کنا فائدہ ہے، بول دینے۔ اور میں جنوں دسیا نا، ایک بندہ کہن لگا جی میرے دنداں دی درد نہیں سی ختم ہوندی، میں تھوڑا تقریر سنی، جمعہ سنیا تے میں یہ تے عمل کرنا شروع کر دیتا، آندا ہے نہ کوئی دوائی لئی نہ کوئی ٹیکہ لوایا، اللہ پاک نے اس کلمے دی وجہ تو میرے دنداں دی درد نو ختم کر دیتے۔ کلمہ تے الحمدللہ۔ اگے آئیے نبی علیہ السلام دی ایک اور حدیث ہے، یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولی سلطانک و عظیم سلطانک بھی آندا ہے۔ کدی پچھلی رات دا ٹائم ہوئے، نفل پڑے ہون، کمرے چ نیرا ہوئے، اے ذرا انداز ذرا کہیے نا، یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک و عظیم سلطانک ولی عظیم سلطانک بھی آندا ہے۔ جدوں ایک کلمے انسان کہندا ہے فرشتیاں چ ہل چل مچ جاندی ہے، آندے نے اللہ انہاں کلمیاں دا ثواب کنا کو لکھیے تے کیویں لکھیے؟ اللہ پاک فرماندے نے کلمے یاد کر لو، سامنے لکھے نے۔ اللہ پاک فرماندے نے میرے فرشتے ہو تسی انہاں کلمیاں دا ثواب نہیں لکھ سکدے، تھوڑیاں کلمہ ٹوٹ جان گیاں، سیائیاں مک جان گیاں، لیکن تسی انہاں کلمیاں دا ثواب نہیں لکھ سکدے۔ حتی یلقانی یوم القیامہ وانا اجزی بہ، قیامت دے دن کلمے کہن والا بندہ آئے گا، انہاں کلمیاں دا ثواب میں رب خود ہی عطا کرانگا۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک و عظیم سلطانک۔ یہ ایک حدیث اور سنیے، فرمایا جیڑا بندہ کہندا ہے سبحان اللہ و بحمدہ، صرف یہ نہیں پڑھدا ہے، مسلم دی روایت ہے، حدیث سن لو، من قال سبحان اللہ و بحمدہ مئۃ مرۃ غفرت لہ الذنوب ولو کانت مثل زبد البحر۔ جیڑا بندہ 100 مرتبہ سبحان اللہ و بحمدہ پڑھدا ہے، اے دے گناہ سمندر دی جھگ دے برابر بھی ہون گے، اللہ اے دے گناہاں تے معافیاں دے کلم پھیر دین گے۔ اور ایک حدیث اور سن لو، آقا فرماندے نے دنیا دی ہر مخلوق دی نماز نے ایک کلمے سبحان اللہ ہے کتے لکھیا ہے، وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ إِنَّهُ كَانَ حَلِيمًا غَفُورًا۔ کوئی دنیا دی مخلوق ایسی نہیں کہ جیڑی سبحان اللہ و بحمدہ ہی نہیں پڑھ دی۔ میں اگلے دن عربی دی تفسیر ہے روح المانی علامہ علوسی دی، انہاں بڑی کمال دی گل لکھی، آندے نے کپڑا جڑا ہے نا اینو دھو کے استری کر کے ہی باری چ ٹنگنے ہیں نا، جب تک کپڑا صاف رہندا ہے سبحان اللہ و بحمدہ ہی پڑھدا رہندا ہے۔ ریت دے ذرے پڑھدے نے، درختاں دے پتے پڑھدے نے، کوئی دنیا چ مخلوق ایسی نہیں۔ تفسیر اضواء البیان علامہ مختار احمد شنقیطی دی اٹھائیے، نبی داؤد علیہ السلام نے نا اللہ دی انی حمد انی تسبیح بیان کی تھی، کہنے لگے اپنے آپ آندے نے جنی میں اللہ دی حمد تسبیح بیان کر چھڑیے کو کر سکتا ہے؟ اللہ کہندے نے نبی داؤد تھوڑا جہا اپنے معبد خانے جو باہر نکلا ڈڈو بھی سامنے ایک گڑیاں گڑیاں پیا کر دے۔ ہن ڈڈو دیاں تے جانوراں دیاں بولیاں سمجھدے سن نبی داؤد، جدو ڈڈو دے کول گئے تو گڑیاں گڑیاں کرن دے تے آندا کی ہے؟ آندا سبحانک و بحمدک۔ یہ ڈڈو کہہ رہا ہے
सुबहानक व बिहम्दिक मुंतहा इल्म का या रब्बे। नबी दाऊद जी जिदन दा पैदा होया वा मैं उदन दा ही सुबहान अल्लाह व बिहम्दिक पढ़ना पिया। अज तक मैं किसे ना गल नहीं की थी, अज मैं पहली दफा गल तुहाडे नाल ही लगा वा करन, नहीं तो मैं अल्लाह दियां हम्दां ते तस्बीहां ही बयान करी जा रहा। नबी दाऊद अलैहिस्सलाम की कहंदे ने, आंदे ने मैनू पैदा करन वाली जात दी कसम है जिदे हक कब्जे दे अंदर नबी दाऊद दी जान है। जिन्नी तस्बीह ते हमद इस डड्डू ने अल्लाह दी बयान कीती है, नबी दाऊद बयान कर ही नहीं सकदा। एक होर वाकया सुन लो। नबी मूसा अलैहिस्सलाम ना अल्लाह दे लाडले नबी सन, तो कहन लगे अल्लाह रोटी चाहिए। फरमाया तेरे हाथ च की है आस है? फरमाया पत्थर ते मारो। मारिया, फिर पत्थर, फिर पत्थर, फिर पत्थर। 7वें पत्थर दे पेड़ च कीड़ा जिदे मुंह च ताज़ा सब्ज पत्ता है। साडी ते दुकान दी सेल घट हो जाए ना, असीं तवीतां वाले को नसे जाने आ तवीत दई, ओहदा भी अगों रेट है 5000 वाला लैना, 10,000 वाला लैना। क्यों जी आई साहब 10,000 वाला कि 5,000? वो आंदा जिहड़ा चंगा है वही दे, आंदा 2 लाई आ 5-5 दे। एक पखे ना बनी, जूं पखा फिरेगा तेरा दिमाग भी फिरेगा। ते अगे भार थले रख छड़ी, जूं जूं भार पेगा तेरा बेड़ा गर्क हो जाएगा। बोल साडा या आ जाके धागे ते मान है। धागा बने कादे वास्ते? ये जी सखी सरवर दा धागा है, इस वास्ते बने। एक बनिया की हुंदा जी, बंदे को बीमारी नहीं आउंदी, बंदे नूं ऐसरा हुंदा है, धागे ते ही भी पूरा मान है। किसी ने छला पाया, छला पा लो बवासीर बंद। मैं एक पूछा तू इन्ने फड़े ने तेरी कोई चीज़ बंद नहीं हुई? लमिया बोझ ना हो। कड़ा पा लो पीर दे नाम दा, हर चीज़ बंद, हर चीज़ मिल जाएगी। छला जेब च रखो पैसे नहीं मुकणगे। बड़ियां अजीब अजीब कहानियां ने। गड्डी ते अगे लित्र बने, क्यों जी गड्डी नज़र नहीं लगती? मैं क्या तू विच बहना, तू लित्रां दा हार पा के बह, पिछले पासे कालियां टाकियां बनियां ने, नज़र मैं गड्डी दे उत्ते कोई वार नहीं करता। मैं क्या तू विच बहना, काले टाकियां गल च भी पा के बह, तेरे ते भी वार ना करे। चंगा भला मकान बनाया, करोड़ां रुपये लाए ने, उत्ते जाके काली हांडी मुंदी मार देंदा है। ये क्यों मारी आए? उत्तों बला नहीं आउंदी। मैं क्या जिन्ने घर अफराद च जी हो, जिन्ने भी हो सारे एक एक हांडी अपने सिर दे उत्ते मुंदी मार लवो। ना ना मेरे दोस्ता, आइए शिफा देने वाली, कायनात दे अंदर रिज़्क देने वाली, औलाद देने वाली, कायनात दे अंदर बीमारियां तो शिफा देने वाली कौन ज़ात है? ना कोई कब्र है, ना कोई शजर है, ना कोई धागा है, ना कोई गजरा है, ना कोई मुंदरी, ना कोई छल्ला है, बल्कि फल यतवक्कल अलल्लाह। कौन है? अल्लाह दी जात है। आइए जरा गौर कीजिए। नबी मूसा वेख्या ताज़ा पत्ता, फरमाया मूसा परेशान ना हो, इस कीड़े दे मुंह ना कन लाए। आंदा की है पिया? ते कीड़ा कह रहा सुबहान मैयरानी व यसमउ कलामी व यरज़ुकुनी वला यनसानी। अल्लाह मूसा पा के ओ साद जेड़ी 7वें अरश तो 7वें पत्थर दे पेड़ च मैनू डायरैक्ट पई वेंदी है, पा के ओ साद जेड़ी 7वें अरश ते मेरी कलाम पई सुनदी है, पा के ओ साद जेड़ी रोजाना ताज़ा रिज़्क देंदी है, मैनू भुलदी भी नहीं। अल्लाहु अकबर। फिर हदीस सुनिए, हजरत उमर बिन खत्ताब इस हदीस के रावी ने, आका फरमाते ने सुबह परिंदे नहीं उड़ते अपने घोंसलियां च? उड़ते ने कि नहीं? खाली पोटा लैके उड़ते ने। इन्हां परिंदियां दे कोई कारखाने नहीं कि छापर बनाते हैं। या किसी दफ्तर च मुलाजम ने, या कोई सूतर बनाते हैं, या कोई धागा बनाते हैं? नहीं, सुबह परिंदे उड़ते हैं, शाम पैंदी है, पोटा भर के अपने घोंसलियां च वापस आ जाते हैं। आका फरमाते ने अगर इंसानियत का भरोसा भी अल्लाह ते हो जाए, रब किसी इंसान को भुखा ना मरन दे। भरोसा अल्लाह ते करना किड्डा वड्डा अमल है पता जी? 70,000 बंदे बगैर हिसाब तो क़यामत नूं जन्नत च जाने ने।
صحابہ کہنے لگے اللہ رسول انہوں نے عمل کیے؟ فرمایا انہوں دا بھروسہ کسے دما تویزاں والے کاہن جادوگر تے نہیں ہوئے گا. وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ انہوں دا بھروسہ اپنے رب تے ہوئے گا. آئیے ذرا غور کیجئے پوری کائنات دی مخلوقات دی نماز سبحان اللہ و بحمدہ ہی یاد کر لو تے انہاں کلمیاں دی وجہ تو پوری کائنات دیاں مخلوقات نو رزق دیتا جاندا ہے سبحان اللہ و بحمدہ ہی وجہ. اور ایک حدیث منو یاد آئی اور نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ کثرت نہ پڑھدا نا سبحان اللہ و بحمدہ اللہ اس بندے نو غیب دے خزانیاں چوں وافر مقدار چ حلال رزق عطا کر دینے. سبحان اللہ و بحمدہ یہ دے اندر کی ہے اللہ دی تعریف ہے اللہ دی حمد ہے. آئیے ذرا غور کیجئے ایک اور میں حدیث بیان کراں پھر رب العالمین دی تشریح کراں رب کنو آندے نے. آئیے ذرا غور کیجئے نا جگاں دے پیر دے صحابی اس طرح کر کے مسجد نبوی ہے میرے تیرے پیرو مرشد نماز پڑھا رہے نے پچھو ایک صحابی آیا ہے کالی کالی چلدا آیا ہے اللہ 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 انہوں سانس چڑھے ہے سانس پھلے ہے تے آن کے نماز نہ ملتا ہے. جگاں دے پیر فرماندے نے سمی اللہ لمن حمیدہ ایک ہی اندر ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی. جدو انہیں کلمے پڑھے دے کو اونچی پڑھے گئے سانس پھلیا سی سانس چڑھیا سی نبی علیہ السلام نے نماز مکمل کی تھی. فرمایا کون ہے جنہیں کلمے پڑھے نے؟ وہ صحابی آندا ہے میں گھبرا گیا میرے کو اونچی پڑھے گئے نے اللہ دے رسول ڈانٹن گے. فرمایا بھی کون ہے جنہیں کلمے پڑھے نے؟ وہ صحابی آندا ہے اللہ دے رسول میں پڑھے نے. فرمایا جدوں تو ایک کلمے پڑھنا سا پیا میں اپنی اکھاں نہ ویکھیا آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن آئے سن. اور ہر فرشتہ چاہتا ہی ربنا ولک الحمد میں لکھ کے نہ رب نو پہلو پیش کراں ایک دوسرے نو سبقت تے ہون اج بھی 39 فرشتے آندے جے پر آندے وہابیاں دی مسیتے نے ساڈے تو علاوہ دعا پڑھدا ہی کوئی نہیں. کیوں مولا جا پوری فیصلہ آباد دی مساجد دا چکر لگاؤ یہ دعا صرف پڑھدا تے اہل حدیث میرے بچیاں نو بھی یاد ہے تیرے مولویاں نو بھی نہیں یاد بول دے. ایک منو کہنے لگا جڑے فرشتے 39 اتردے نے سانو بھی وکھاؤ. میں کہا پہلو نا تعصب دی اینک لا کے آ پھر تینوں انشاءاللہ نظر آؤں گے تے نالے میں میرا مسلک میرا منہج میرے دعوت تے میری پکار تے غور کر. میں فرشتے اتر دے ویکھ وی لواں مینوں فرشتے ویکھ کے بھی نہ یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے. جدوں میرے محبوب نے فرما چھڑیا ہے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن اوے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے نظارے کولوں رج دئی نہیں. آکھے آپ خدا جبریل تو جا ساڈے نبی نو لے آ فلک سج دئی نہیں. آئیے ذرا غور کیجئے اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر اس حدیث تے عمل کون کردا؟ بولیے یہ مسلک اہل حدیث اللہ دی زمین دی دھرتی تے رحمت ہے. اگر اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر دوری اذان کون کہندا؟ بولیے اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے کاری تکبیر کون کہندا؟ اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے ایک وتر کون پڑھدا؟ او بولو بھی اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے 650 حدیث رفع الیدین کرن دی دے تے عمل کون کردا؟ اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے آئیے ذرا غور کیجئے جراباں تے مسا کون کردا؟ اگر زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر سفر چ نمازاں 2 کٹھیاں کون کردا؟ یہ حدیثاں جڑیاں نے انہاں تے عمل کنے کرنا سی؟ زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے
پھر مینا دے اندر دوگانا کون پڑھدا؟ وہ بول دے نہیں. مینا دے اندر نبی پاک نے فرمایا نا مینا عرفات مزدلفہ صلی الرکعتین فی المنا مزدلفہ عرفات دو دو رکعتاں پڑھنیاں نے دوگانا پڑھنا ہے. عرفات بھی زور اثر جڑی ہے دو دو. لیکن ساڈے حنفی بھائی جڑے نے اتنے پوری پڑھتے ہیں کیونکہ نہ عالم رواج قسم کھادی ہے نبی دی گل کو نہیں مننی. بول دے ہاں جی آج جمعہ بھی پورا. میں گل کرنا چاہنا کہ قسم کھادی ہے کئی نبی دی بات. اگلے دن فیض الباری پڑھا پیا بخاری دی شرح. مولانا انور شاہ کاشمیری دیوبندیاں دے بہت بڑے عالم آندے نے پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کرن تے لا دیتی ہے, ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا. ذرا غور کرو. تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ پوری زندگی ایک وطر پڑھیا ہے. حضرت عثمان نے ایک وطر پڑھیا ہے. ابو موسیٰ اشعری نے ایک وطر پڑھیا ہے. ابو ایوب انصاری نے ایک وطر پڑھیا ہے. جاؤ مصنف ابن ابی شیبہ اٹھائیے. میں کنے کو صحابہ 50 تو اتے صحابہ نے جڑے پوری زندگی ایک وطر پڑھ دے رہے نے. وطر دا معنی ہی کلا ہے اللہ وطر و یحب الوطر. اللہ خود بھی وطر ہے, وطر نو پسند کرتا ہے. اگر تو 3 پڑھنا ہے وطر ایک ہی ہے 2 نفل نے, 5 پڑھنا ہے 4 نفل نے, وطر ایک ہی ہے. وطر دا معنی ہی کلا ہے. نبی علیہ السلام نے سچ فرمایا سی ایک وقت آئے گا حدیث تے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا. میں کیڑی بات بیان کراں. جمعے دا دن ہوئے فیصل آباد دی مساجد چ جاؤ, کیڑی مسجد ہے جتھے پہلی رکعت چ سورہ سجدہ اور دوسری سورہ دہر پڑھی جاندی ہے. وہ بھی مساجد نظر آؤن گیاں تے میرے مسلک دیاں نظر آؤن گیاں. جاؤ جمعے دی نماز ہوئے پہلی رکعت سبح اسم ربک الاعلی, دوجی چال ادا کا حدیث الغاشیہ, یہ دوویں صورت اگر پڑھے گا میرا خطیب پڑھے گا, میرا امام پڑھے گا, میرا قاری پڑھے گا. تیری مساجد اس حدیث سے بھی عمل نہیں. جمعے رات دا دن ہوئے مغرب دی نماز ہوئے, وہ کیڑی مسجد ہے جی دی پہلی رکعت قل یا ایھا الکافرون پڑھی جاندی ہے, دوسری قل ھو اللہ بھی میری مسجد ہے. نبی علیہ السلام نے فرمایا ایک وقت آئے گا حدیث تے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا جویں اگ دا انگیارا تلی تے رکھنا مشکل ہے. جڑا اس وقت حدیث تے عمل کرے گا نا اللہ اس بندے نو میرے 50 صحابہ دے عمل دے برابر ثواب عطا کرے گا. پورے روئے زمین تا چکر لگائیے, ایک حدیث لائیے جدی سند نبی پاک تک پہنچ دی ہوئے, اہل حدیث اس حدیث تے عمل نہ کرتا ہوئے. رب کبریا دی قسم ایک حدیث پیش کرو, ایک حدیث دے وچ 1 لاکھ روپیہ میں ذاتی جیب چو انعام دیاں گا. آؤ تے صحیح. مسلک اہل حدیث دے بارے بکواس نہ کریا کرو. میں بات کر رہا الحمدللہ الحمدللہ. آئیے میں اگلا کلمہ الحمدللہ رب العالمین. رب دا معنی کی ہے پالن والا, رزق عطا کرن والا. جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب باندے نے. انسان تے حیوان او دا کھا کے پل دے, ہواواں چ نے اڈ دے, زمین تے نے چل دے, پانیاں دے وچ مخلوق وسدی, بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی, کچھو ڈڈو کیکڑے وی نہری وسدے, پانی وچ کھیل دے تے پیری نس دے, پانی دے وسندے وکھو وکھ شکلاں, گنتی تو بار دنگ رہن اکلا, گوہاں سپ سانیاں زمین لب لئی, کھڈا چ رہائشی تسکین لب لئی, کھڈا چ کمان کتوں کھاندے پیندے نے, اللہ جانے کیدا سوکھا نال جیندے نے. سنو ایک ہور وی مثال سونےو, دسا اللہ پاک دا کمال سونےو. لکڑاں چ کون تے سیونگ پل دی, کیڑی ذات اوتھے دانا پانی کل دی. ماس کھانے شیر بگیار پھر دے, بے شمار بار لینے واگ چھڑ دے. ہاتھی رچ بندر اوارا ویکھ لاؤ, کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لاؤ. لومبڑا تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں, او وی نے تے کھاندے یارو راج روٹیاں. کون دین والا ہے؟
الحمدللہ رب ہن ذرا غور کرو، عالم دی جمع ہے علماء تے عالم دی جمع ہے عالمین. محدثین نے لکھیا کنے کو جہان نے، بعض نے کہا 14,000 18,000، بعض نے کہا 70,000. حافظ ابن کثیر آندے نے وما یعلم جنود ربک الا ہو، لشکر تے جہاناں دی تعداد دا علم صرف رحمان دے کول ہے، کسے جن انسان دے کول نہیں. لیکن ساریاں مخلوقاں نو او دی جگہ دے اتے رزق پہنچان والے نو کی آندے نے رب. رب دا معنی ہی ہے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین. ادھر میرا لکھو ہو والحیو، ہو والحیو، او جیوے جیوے نت جیوے، ہو والحیو لا الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین. رب کون ہے؟ جن نے 7 منزلہ لینٹر پایا، 1 منزلہ نہیں 7 منزلہ. کیوں جی مولانا دانش صاحب 7 منزلہ، اور ایک لینٹر دا مٹھاپا کیڑا 500 سال دا. ایک لینٹر تو دجے لینٹر دا درمیانی وایا بھی 500 سال دا ہے. اسی ایتھے 10 12 فٹ تے کوئی لینٹر پانے ہوں تے وچ بین بنانے ہاں، بول دے نہیں وچ ستون بنانے ہاں، وچ بھرنے ہاں دوسرا سریا نال وچ بجری نال سیمنٹ، یہ دے اتے جی منزل بننی ہے. کنے کنے ستون بنا دینے. میں لاہور مرکز بنایا، وہ دے تہ خانے چی 43 ٹن سریا کھپ گیا. ہوں آدھے نہیں یہ دے اتنے 10 منزلہ بھی بناؤ کچھ نہیں ہون لگا. لیکن اللہ نے لینٹر پایا 7 لینٹر نے، تے کسے لینٹر چونے گارڈر نہیں پایا، کسے چونے بین نہیں پائے، کوئی انہیں ستون نہیں بنایا، کوئی دیوار نہیں بنائی. تے ویکھ لے اسی مسجد دے لینٹر پہ آئے، اسی تھلے سیلنگ کرانے آ، وچ نکے نکے بلب لانے آ، عرشاں تو آواز آؤں دی ہے کدی نیری کو پرات ہوئے میری سیلنگ والوی ویکھے اگر. میں بھی کتے 100 واٹ دا بلب لایا، 200 واٹ دا، 1000 واٹ دا. ایک بلب سویرے بلدا ہے جدیاں واٹاں دا کسے نو پتہ ہی نہیں. کدی میں بلباں دے بلندہ بل نہیں لیا، ہوا دے چلان دا بل نہیں لیا. بولو لیندے بولیا جنا. امن خلق السماوات والارض وانزل لکم من السماء ماء فانبتنا به حدائق ذات بہجت. اللہ اکبر. اللہ نے میں آسمان نو لینڈر بنایا، اتوں پھر بارش پائی تے زمین دے وچوں میں کتنے قیمتی باغات تے بغیچے اگائے. اگے کیا انتم بھی تو شجرہا، درختاں دے کلے بھی میں ٹھوک دیتے نہیں. درخت کیڑے کیڑے وجہ نے. اِلَٰهُمَّ اللہ، یہ سارے کام کرن دے نال ہور بھی کوئی ہے. نال قدرتاں نرم انگوریانو. ترجمہ ہو جائے ترجمہ بولیا جی بولیا جی. کنو رب آندے نے کیڑا الہ ہے، کنو خدا کہندے نے کیڑا رب ہے. نال قدرتاں نرم گوریانو سخت زمین چو بار لیا نوالا. پھر تنا تے ٹہنیاں کر پیدا پتر چھان دے لئی اگا والا.
ہر ایک رخ نو ویخ لو غور کر کے وکھو وکھرے پھول لگان والا اس کام دا چج نہیں جے کسے نو جگ اندر اینو جان دئی کلا آسمان والا فیصلہ بادیو سارا رخ بنانا تے بڑی گل کوئی ایک پتر نہیں بنا سکدا پتر جے ٹہنی نالو ٹوٹ جاوے پورا جہان مل کے نیوں لا سکدا کون ہے بولو الحمدللہ رب آسمانہ دا لینٹر پایا کہ دجی گل رب کینو آندے نے وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ ماں دے شکم چ تیری سونی شکل کنے بنائی بولیا جنا اللہ دے نے پوری کائنات نو بنایا میں کون کون کہہ کے تے جدو تیری واری آئی خلق تو بھی یدیہ تینو قدرت دے ہتھانا گن گن کے بنایا کنے بنایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ من سلالت من تین ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله فتبارک اللہ احسن الخالقین ایک اور مقام ہے هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا ایک اور مقام حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا ایک اور مقام یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم قرآن تینوں میں کتھوں کتھوں سناوا ماں دے شکم جو تیری سونی شکل بنائی کن نے ناک بھی لائے کان بھی لائے تے برابر لائے اے نہیں ایک کان اتے ایک تھلے کاک چھوٹی ایک وڈی ہر چیز برابر ہے ہر چیز ڈبل ہے پر سر جنہ دائے کیوں بولو سار ایک کی ہے باقی ہر چیز ڈبل عرشاں والے اے فیصلہ بات یہ پوچھ دینے اللہ سار کیوں ایک کے فرمایا تیرا سار بھی ایک کے جکان واسطے میرا در بھی ایک کے اور ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ایک سر در در تے جھکدا سونا نہیں لگدا دنیا چ ایک نماز ایسی بھی ہے جدے اندر رکوع سجدہ نہیں اللہ کیوں فرمایا کہ میت پئی ہے جدوں میت باہر ہوئے 4 فٹ رکوع نہیں کرنا سجدہ نہیں کرنا میت نبی دی ہے صحابی دی ہے تابعی دی ہے علی حجویری دی ہے سلطان باہو دی ہے بابے فرید دی ہے بابے بھلے شاہ دی ہے پیر عبدالقادر جیلانی دی ہے اور جدوں زمین تو 4 فٹ میت تائیں وہ دو رکوع سجدہ نہیں تے جدوں 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں کرنے بولیے او خالق سارے جگ دائے
او خالق سارے جگ دا اے او دے در تو سب کچھ لبدا اے اونوں خالق ہونا پھبدا اے اسے دئی سب پیسارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے اوے تھما باج اسمان ٹکا دیتے کیویں چمک دے ویکھو تارے نے اور سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا اے داتا دا معنی کی ہے دین والا کتے وے جنہ دا اتے وے وہی بولیا جی داتا دا معنی کی ہے دین والا اتے لین والے تھلے کئیاں نے دین والا تھلے لمحہ پایا لین والے اتے چڑھے نے اس قوم دی مت ماری ہے اللہ سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا اے جنہ پھڑ لیا اس دا پلا اے او لگ گئے پار کنارے نے تے گل سن لو او دا جاری لنگر کھانا اے او کھاندا کل زمانہ ہے او دا شان بڑا شہانہ ہے او دے درد منگتے سارے نے الحمدللہ پڑھ لو رب کون ہے جنہیں ماں دے شکم چ تیری 9 مہینے تک انہیں ماں دے پیڑ چ تینوں رزق بھی دیتا ہے وہ کیویں اے جڑی تنی ہے نا یہ دے رہا ماں دے جسم چو نا تو خون 9 مہینے چوس دا رہے ہیں تے خون ایتھوں دی کیوں دیتا ہے مورا دینی چاہیے دی خوراک فرمایا منہ تیرا پاک سی خون نپاک سی میں نپاک خون تیرے پاک منہ دے نیڑے نہیں ہون دیتا ہے انہوں رب باندے نہیں تے جدو دنیا تے آیا نار کٹی گئی نشان تیرے پیٹ تے باقی رہن دیتا ہے ماں نو گال کڈن لگیا پیٹ دے نشان وال ویکھی اوتھے بھی تو جوگ بن کے خون چوسدا رہا جب دنیا تے آیا اللہ اکبر کبیرہ زبان ہے بول دی نہیں کان ہے نے سن دے نہیں اکھاں ہے نے پہچان نہیں ہاتھ ہے نے پھڑ دے نہیں پیر ہے نے چل دے نہیں وہ تو آواز ہوندی ہے چل بولن جوگا نہیں تے رو تو پہ روٹی دا انتظام اسی کر دینے بچہ روندہ ہے ماں نو پتہ لگ جاندہ ہے نو بھوک لگی بول دے نہیں تے ایک دن نے دودھ پیندیاں ماں نو چھوٹی جی دندی وڈی ماں نے اتوں ہی چھڑی تے پیو آندا اینو کیوں مارنی ہے دندیاں وڈن لگ پیا ہے پیچھے کر کے ویکھیا دو نکیاں دندیاں اتے دو تھلے اللہ تے اتوں آواز آوندی ہے چل جدو دند نہیں سن تیری چھاتی ہن دند آ گئے زمین دی چھاتی کتے لکھیا ہے پتہ جی عمل انسان اذا مبتلاہ فرمایا لوگو قرآن کہہ رہا ہے اللہ میں تیرے قرآن تو قربان جاما فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَإِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَالنَّخْلَ وَحَدَائِقَ غُلْبًا فاقیتا و ابا ہن ترجمہ بھی نال ہی ہو جائے سبحان شانہ تیریاں سمجھ آؤں ڈائی جے کوئی سبحان شانہ اینو رب آندے نے سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیونی بیریاں خربوزیاں دیاں ٹیریاں اوے گنے نال گنڈیریاں کدرے ہدوانے نی لال سو سبحانہ کتے سبزیاں ترکاریاں دعائی نے بوٹی ساریاں اے تیریاں نے گلکاریاں باغی نے پھل کیاریاں کوئی سرخرو کوئی زردرو سبحانہ کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو
किते अंगूर मन पर चाननू रेशमी कपाहन डाननू किस किस तो होवा सुरखरू सुबहानहू सुबहानहू किते गाइयां मैयां कर दियां दुधां दे पांडे भर दियां विच 12 हरनियां चरदियां कई जमदियां कई मरदियां होर डंगर हजारां सू बसू सुबहानहू सुबहानहू किते मोरा पहला पाइयां ने किते बुलबुला चहकाइयां ने कोयला कुकारा लाइयां ने सब गावन तेनू साइयां ने किते कुगी आखे हू बहू सुबहानहू सुहा किते बाहर ठाठा मार दे ओए कंडे न दिस दे पार दे विच मच खच छाला मार दे किते हू दा आलिम हू बहू सुबहानहू अगे गल थोड़ी आ गई किते सब थी बेहतर आदमी कुल खलक कर दिया खादमी किते जो लवे किते को लवे किते बच्चियां को खो के चो लवे तेरे अगे सकदा ही कौन कू फिर सारा रिजल्ट की है अल्हम्दुलिल्लाह हाँ रब्बिल आलमीन जिन्हें तेनू बनाया है मां दे पेट च अल्लाहु अकबर कबीरा अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। आइए मैं तर्जमा करा बात मुकावा सारी दुनिया अल्लाह पाक बनाइए सांझी होर शरीक न सानी काईए मुर्गी दे विच आंडा न रोशन दान उसदा रोजी पिया देंदा एक नगरान उसदा कीती डाई फिट ते रखिया सच्चाए बाहर निकले चू चू करदा बच्चाए बिल्ली नू वेख के मां वल भजदा नसदा आ गया दुश्मन आ गया दुश्मन मानू दसदा है सज्जल दुश्मन दी इनू किन्ने गल समझाई है सारी दुनिया अल्लाह पाक बनाई है अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। आंडा वेख्या जी ओए आंडियो बोलो तो सही आंडा वेख्या आंडे च किन्नियां चीज़ां ने दो एक सफेदी ते एक जर्दी अलग ने मिक्स ने अलग अलग ने जर्दी ते सफेदी अलग आंडा लोड करीदा गड्डी दे जो लोड किया फिर हिलिया लाया फिर हिलिया छापर च पा के घर आंदा हिलांदा हुंदा उत्तों आवाज़ आउंदी है मेरी रबूबीयत वे इन्ना आंडे नूं हिलांदा रहा दी सफेदी ते जर्दी नूं मैं आपस च मिक्स नहीं होण दिता ते जिहदी सफेदी जर्दी मिक्स हो जाए उन्होंने की आंदे आंडा गंदा जिवें मुशरक गंदा है उवें आंडा भी गंदा है उन्होंने कित्थे सुट्टने आ गंदी रूड़ी ते गंदी नाली च गंदी टोकरी च उत्तों आवाज़ आउंदी है तौहीद दी सफेदी च शिरक दी जर्दी मिक्स करके ना आई नहीं तो तेनू भी गंदा आंडा समझ के जहन्नम दी टोकरी च वगा देंगा। फिर यही आंडा मुर्गी थले आउंदा है फार्मी नहीं फार्मी तो 40 दिनां तैयार जेड़ा मौलवी खाले 20 दिनां तैयार फार्मी का ना मां ना प्यो खुआंदे भी सानू यही हो क्यों जी मौलाना हाँ फार्मी ना खुआया करो फार्मी खुआ के तौहीद नहीं बयान कराई दी फिर फिका बयान करी दी है क्यों जी मौलाना फार्मी का तो तौहीद का रौला ही कोई नहीं जोड़ ही नहीं। अल्लाह अकबर कबीरा ये आंडा मुर्गी थले आया देसी सफेदी का चूजा बनता है ते रब हुण किनू आंदे ने सफेदी का चूजा बने निके जे पहुंचे लग गए सिरी लग गई 2 लालटैना लग गई रेशम वर्गी लुई हो गई ते आंडे ते अंदर चूजे दी जर्दी नू अल्लाह खुराक बना देंदे ने अल्लाह ने चूचिया बाहर आ वो आंदा अल्लाह छैनी को नहीं थोड़ा को नहीं बूआ को नहीं बारी को नहीं आवा किवें आंदे ने तेनू निकी छैनी दी तेनू अंदरों मार सू चूजा अंदरों ठूंगा मारदा छिल्लट टुट गई चूजा बाहर आ गया हुण फैसलाबाद के कॉलेज स्कूल च नहीं पढ़िया रब नू छड्ड के 11 नू मुश्किल कुशा कहने वालो कौन है जिन्हें आंडे की सफेदी ते जर्दी नू मिक्स नहीं होने दिता कौन है जिन्हें सफेदी का चूजा बनाया जर्दी नू खुराक बनाया कौन है जिन्हें नू ठूंगे मारन दियां जाचा दसियां केड़ी जात है जिन्हें नू सज्जन ते दुश्मन दियां तमीज़ां दित्तियां फिर मैनू कहन दे अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अजे रब्बुल आलमीन
ਮਾਂ ਦੇ ਪੇਟ ਦੀ ਪੈਕਿੰਗ ਕੁੱਪ ਹਨੇਰੇ ਨੇ ਕਿਵੇਂ ਜੋੜ ਪੇ ਜੋੜਦੇ ਸੋਹਣੇ ਬੰਦਿਆ ਤੇਰੇ ਨੇ ਕਾਰੀਗਰ ਕਿਵੇਂ ਗੋਸ਼ਤ ਹੱਡੀਆਂ ਜੋੜਦਾ ਏ ਬੰਦ ਕਮਰੇ ਦੇ ਵਿੱਚ ਮਟੀਰੀਅਲ ਲੋੜਦਾ ਏ ਪਿਛਾ ਮਾਰ ਖੰਚਾਤੀ ਵੇਖ ਔਕਾਤ ਆਪਣੀ 9 ਮਹੀਨਿਆਂ ਵਾਲੀ ਲੰਮੀ ਰਾਤ ਆਪਣੀ ਪਾਣੀ ਦਾ ਇੱਕ ਕਤਰਾ ਬਸ ਗੱਲ ਸਮਝਾਈ ਏ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਅੱਲਾਹ ਪਾਕ ਬਣਾਈ ਏ ਦੁਨੀਆ ਦੇ ਮੁਸੱਵਰ ਪੱਥਰ ਦੀਆਂ ਮੂਰਤੀਆਂ ਬਣਾ ਸਕਦੇ ਨੇ ਲੱਕੜ ਦੇ ਮੁਜੱਸਮੇ ਬਣਾ ਸਕਦੇ ਨੇ ਸੋਨੇ ਦੀਆਂ ਮੂਰਤੀਆਂ ਚਾਂਦੀ ਦੀਆਂ ਮੂਰਤੀਆਂ ਲੋਹੇ ਦੀਆਂ ਮੂਰਤੀਆਂ ਬਣ ਸਕਦੀਆਂ ਨੇ ਉਹ ਲੋਗੋ ਮਿੱਟੀ ਦੇ ਬਾਵੇ ਬਣਾ ਸਕਦੇ ਨੇ ਪਾਣੀ ਦੇ ਕਤਰੇ ਤੋਂ ਅਗਰ ਇਨਸਾਨ ਬਣਾ ਸਕਦਾ ਹੈ ਤੇ ਸਿਰਫ ਰਹਿਮਾਨ ਹੀ ਬਣਾ ਸਕਦਾ ਹੈ ਔਰ ਕੋਈ ਨਹੀਂ ਚੱਲ ਹੁਣ ਜ਼ਰਾ ਵੇਖ ਮੱਝਾਂ ਗਾਵਾਂ ਨੂੰ ਗੋਬਰ ਪਿਸ਼ਾਬ ਖੂਨ ਤੇ ਉਹਨਾਂ ਥਾਵਾਂ ਨੂੰ ਖੂਨ ਪਿਸ਼ਾਬ ਦੀਆਂ ਅੰਦਰ ਨਹਿਰਾਂ ਨੇ ਕਾਲੇ ਥਣਾਂ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲੀਆਂ ਚਿੱਟੀਆਂ ਧਾਰਾਂ ਨੇ ਮੱਖਣ ਦੁੱਧ ਮਲਾਈਆਂ ਬੰਦਿਆ ਰਜਨਾ ਏ ਜਦੋਂ ਬੁਲਾਏ ਮਾਲਿਕ ਕੰਡ ਕਰ ਭਜਨਾ ਏ ਉਹ ਗਨੀ ਅਸੀਂ ਮੰਗਤੇ ਸਾਰੇ ਸ਼ੱਕ ਨਾ ਕਾਈਏ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਅੱਲਾਹ ਪਾਕ ਬਣਾਈ ਏ